اپنا اسرار خان نمبردار تشریف لے آون، اسرار خان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوروں اور نیڑے توں آئے ہوئے سارے بلوچ بھراواں نوں نمبردار اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام۔ انشاءاللہ میں تاریخ دس جاساں پہلے شعر وچ ہی، اور عقیدت ہی ہوسی کہ پنج تن دے صدقے رب کولوں پیا منگدا نت امداد آں۔ اے جتھے آپ درود خدا پڑھدا اے، پاکاں نوں رکھدا یاد آں۔ سردار ظفر خان، اے مڈھ میرا عرب دی دھرتی ہے، مڈھ میرا عرب دی دھرتی ہے، میں حمزہ دی اولاد آں۔ جھنگ نور تے محرم جھوکاں وچ اسرار بلوچ آباد آں۔ اور میں تہانوں اک اپنا پرانا کلچر جیہڑا ہے، اپنا جیہڑا مقام ہے بلوچاں دا، یاد دیوائیساں کہ جنہاں دلی دے بوہے تے ناں لکھیا، کدے او میرے خان کھڑی گئے۔ سردار، جنہاں، مہربانی محترم خان جناح نمبردار صاحب، جنہاں دلی دے بوہے تے ناں لکھیا، کدے او میرے خان کھڑی گئے۔ اسرار کجاک تے غیرت مند ہمتال جوان کھڑی گئے۔ اے جنہاں سر توں افضل پگ چاتی، جنہاں سر توں افضل پگ چاتی، مخلص پردھان کھڑی گئے۔ کدے پتہ نہیں چاکر اعظم ورگے جنگجو انسان کھڑی گئے۔ مہربانی۔ کدے پتہ نہیں چاکر اعظم ورگے جنگجو انسان کھڑی گئے۔ مہربانی محترم۔ اک شعر، چونکہ اسی جھنگ ہی رہنے آں، جھنگ نال سانوں محبت ہے اور ایہدے وچ ہی اس نوں قائم کرن واسطے ساڈیاں قربانیاں ہن جی، سردار نواز خان بلوچ صاحب، کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کئی نیک امنگ نہ دیواں۔ اے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ مہربانی، بہت شکریہ سردار زبے خان بلوچ۔ جناب دے فرمائش تے دوبارہ دوہڑا کہ میں، مہربانی نواز خان، کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کئی نیک امنگ نہ دیواں۔ اے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ اور چونکہ سسی دے، مہربانی، سسی دے دو شعر، انتہائی مختصر حاضری، کہ سسی ہکلاں مار کے آہدی اے، جھب یار بلوچا آ ونج۔ اے تیتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ سردار قیصر خان، کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے تے کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ محترم، کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، اے کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ بے کار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا ہے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا ہے پیتا۔ شکریہ۔ بہت شکریہ نمبردار اسرار خان۔ اچھا۔